آ کے بہہ رہیا ہاں، کوئی چلیے، کوئی چار براتاں ڈھوویے تے کوئی چار آنے کماویے۔ لگا گیا تے آہ دماغ والا جیہا ڈھول خرید تے آ گیا۔ ایہہ تیرے جوگا لیاندا، میں ہن بڈھا ہو گیا، تھک گیا، ہن میں ڈھول کوئی نہیں وجاونا۔ ابا میرے تے نہ رویں۔ کیوں؟ بھائی میری ہاں ایڈا قد ہیگا، مچھ رکھی ہوئی ہے، تے ڈھول وجاندا میں چنگا نہیں لگنا۔ تیرے پیو دا وی قد آ تے مچھ آئی، ٹھیک ہے نا؟ تے وجا لیا ساری زندگی۔ تے جیہڑی چونہہ جگہ توں لتر کھادے نیں، او بھلیا بیٹھا۔ ہن کول نونہہ آئی کھڑی، میں تینوں کی آکھاں؟ ڈھول ماردا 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 جیہڑی بڈھی دے نک دے اُتے آ کھنڈی ماری آ۔ او غلطیاں ہو جاندی، انسان جو ہویا۔ انسان جو ہویا۔ سوہرا جی، ایتھے بہہ کے جیہڑیاں نیں نا اک دوسرے نوں گلاں باتاں نہ کرو۔ گلاں باتاں دے وچ تسی ٹائم ضائع کردے پئے جے۔ ٹائم ہو گیا، تسی جانا ہیگا ڈھول وجان۔ اوئے ابا، او سچی لڑدی پئی اے۔ آ ڈھول دی چھڑی رنگا منہ کڈھ کے ہن بیٹھا ہویا اے۔ اوئے اگاں چلیے، میں تینوں پہلے پٹدا پیا۔ ہن نونہہ آکھی کھلوتی، ہن چنگا رہیا، ہن تاں اٹھ پاؤ۔ او پتر، ہن میں ڈھول نہیں وجاندا۔ ایس وچاری نوں کی پتہ تے ہن پرنی تے آئی اے۔ 25 سال چبرجی تے ڈھول وجایا اے۔ ہن میری بس، ہن میں لٹائر ہو گیا، ہن توں ڈھول وجا۔ سوہرا جی، تسی تے ایہدے نال ایویں گلاں کری جاندے جے، تہانوں چنگا بھلا پتہ اے کہ ایہنوں ڈھول the training کوئی نہیں ہیگی۔ ایہنوں عاشقی مشوقی the training تسی دتی ہوئی اے۔ او جیہڑا تسی اپنا شاگرد فیاض، او جیہڑا دریاواں پار رہندا ہیگا، اوہنوں بلا لو تے اوہنوں نال لے جاوو۔ اگے وی تے اوہی وچارا جاندا ہیگا۔ ایہہ تے جیہڑا اے نا مسٹر، ایہہ تے بس خالی چھوریاں تاڑن جاندا اے۔ اوئے ابا، آ میری بیگمات دیاں گلاں سندا پیا؟ او پئی آہندی چھوری تاڑدا ہوندا اے۔ جے بھرائیں چھوری تاڑن نا، تے لتر مار تے اگلے بھجا دیون۔ ابا سدھی گل کر کھاں بھئی توں ڈھول وجاندا ای ایں، میں تھلوں روپیے چاہندا۔ تے جیہڑے دو منڈے رکھے ہوئے نیں، او کتھے دفع کرتے نیں؟ او نہیں رہندے، انہاں جا تے ماں پیو نوں شکایت لائی اے۔ 70 روپیے دیندا ہا میرا پیو تے 15 بالاں دی چمیاں پٹدا۔ سوہرا جی، تینوں شرم نہیں آندی؟ توں بالاں دیاں ای چمیاں لیندا رہندا ایں۔ چبڑا ماردا اے، کھچ ہیگا۔ آ پتر، میں تینوں کی آکھاں؟ ایہہ لتر کھان دے پروگرام بنا۔ مینوں لتر ماری، بھئی جدوں دی میری ماں ٹر گئی اے، توں ہتھاں توں نہ کھڑو۔ پر توں ڈھول دیاں چمیاں لیندا رہیا کر، میری سس دے ہتھاں دا۔ ایہہ تاں گالے پائی کھڑا وے تے تھکا نکلدا رہندا۔ لعنت ای۔ اے بدتمیزا، جاندا رہو۔ آ جیہڑا شبیرا اے نا، اوہدے پوترے دیاں سنتاں ہیگیاں نیں۔ آ وڈی رحمانی دے وچ، اوتھے دفع ہو جا ڈھول لے تے۔ او اڈیکدا پیا اے۔ اوتھے وگ جانا۔ میں تینوں جٹاں دی گل سناواں۔ سنا۔ ایہہ گیا شادی تے غباراں والے۔ اوتھے ای کھنڈی ماردا ماردا کھڑوتا تے ہک ایہدی عمر دی نال آ تے کھڑو گئی۔ او تے ایہہ کنی ہلائی جاندی آئی، بھئی جے ڈھول پیا مارنا تینوں لتر پوسن، ایہہ تک کھر مینوں پئی چھیڑدی اے۔ ایہنے اکھ ماری، انہاں ڈھا تے او کٹیا ای۔ ایتھے آ تے میں گھرے تینوں دسیا نہیں۔ بعد انہاں گلی بھجایا، دھوتی ایہدی ڈگی پئی جا۔ ایہہ تینوں دسدا کون؟ ایہہ تینوں دسدا کون؟ اے نہیں ابا، اے آ گئے اوئے۔ کس کنجر تینوں دسیا؟ دو چار میرے لئی وی مار۔ ایتھے باندر قلعہ کھڈائی رکھی، اگلے پاؤ کی ہور اوہدے اپڑ جاوے۔ اپنی وی دس دے، جیہڑے اگلے دن لتر کھادے نیں گلی دے وچ۔ چا پیو نوں گل چ پا تے لے جا۔ گھمیاراں دی کڑی نوں چھیڑیا ای۔ چل۔ میری تاں بہن آئی، میں تاں ایڈریس پیا پچھدا۔ ایڈریس، چنگا ایڈریس دتا ای۔ کما کے لے آویں دو چھوار، تے او ڈھول والا فیاض اوتھے تینوں اگے ٹکر جاسن راہ چ۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ تے دفع ہو جا، نکل جا۔ تنیاں تنیاں کسیاں نہیں؟ ہاں، کسی ہونی۔ آ کھلوویں نا، پلاس چوراں کریں نا۔ اوئے آ۔ میں تے نہیں۔ او جاندا پیا۔ میں پتر نہیں جما، کتے دا پتر جم بیٹھا۔ ابا جی، میں کی کتے نال شادی کیتی ہوئی اے؟ او جان دے، میرا دماغ نہ خراب کر۔ دماغ نہ خراب۔ اے اگاں نکل آ مکھو۔ ہیلو۔ آ بڈھی جدوں وی لیٹ کروائی اے، ایہنے کروائی اے۔ تگوں لتر وی پمدے نیں روز ہر واری۔ آ گئی آں۔ تے جنہاں دے ویاہ تے جاندا پیا اے، انہاں دی ذرا کاپی کڈھوا کے نیوندراں تے ویکھ لے کہ کنا او پاک گئے نیں۔ بال دیاں سنتاں ہن، شادی تے کونی جاؤں اے آپاں۔ شادی تے نہیں جاؤں اے، تے اودوں ساڈے وی تے مطلب کوئی شادی آئی نا، جدوں اوہدی سوانی ایڈا شاپر بھر کے چولاں دا وی لے گئی اے۔ آ میری گل سن۔ اوئے او میرا یار اے تے جگری یار اے۔ آ نالے آ کاپیاں کوپیاں چھڈ، کسے ٹائم بندے تے ماڑا وقت وی ہوندا اے۔ او جنے وی پا گئے نا، او توں چھڈ میرے تے، او میرا بیلی اے تے توں شاپر اوتھوں بھر لویں چاولاں دا۔ چوپی، گل چاولاں دی نہیں اے، گل ورتن تے ورتاون دی ہیگی اے۔ اوہدی سوانی نے کڈا انسانا مارے، باقاعدہ گل رہ گئی جاون دی۔ ہاں تے ٹھیک اے، وگ جانے، میں وی تے تیار ہو کے ای آئی آں۔ اوہنے کونی کوئی برا تیرے نال کیتا، تے نہ ای او برا کردے نیں۔ او چنگا ای کردے نیں، جدوں وی کردے نیں۔ او وی تدے یاد کر جدوں اپنے کول 40,000 روپیہ تھڑدا پیا، تے اوہنے آودے کانٹے ویچ کے تے 40,000 روپیہ دتا۔ او تینوں ساریاں گلاں بھل گئیاں نیں؟ میری سن گل، اگر اوہ مینوں پتہ ورت کے گئے نیں، لیکن توں وی تھوڑا جیہا ہتھ ہولا رکھیں۔ تہاڈا بڈھیاں دا ایہہ بڑا مسئلہ اے، احسان فراموش بڈھیا۔ ٹر۔ چلا جا۔ اوئے آ جا ہن، بھانڈے دھوتی رکھنے نیں۔ او جانا وی اے سنتاں تے۔ آندی پئی آں، دو پتیلیاں نا دھو لواں، ایویں پئیاں رہسن۔ صبح دا آکھیا اے کہ جانا، توں ہن بھانڈے دھون بہہ گئی اے۔ صبح دا نا توں تاں سیاپا ای پایا، سنتاں کی آ گئیاں، ساڈے واسطے تاں عذاب آ گیا۔ ہن گھر دے کم چھڈ دیواں؟ دو پتیلیاں آ گئیاں سن، ہن دھو لئیاں ہیگیاں دیاں۔ ایویں زبان نہ سانجھی کر تے جلدی کر، کپڑے بدل تے چلیے۔ کپڑے مینوں ایہو صحیح نیں، تیرے سیاپیاں نے تے مینوں کپڑے وی نہیں بدلن دینے۔ جیویں دا بولدا پیا گا، ٹائم لگ جانا کپڑیاں تے۔ چل اٹھ، ہن چلیے۔ بول تاں آرام نال تے تمیز نال تے بول۔ ہور کیویں بولاں؟ چینی تے کی گڑ لے آواں، فیر صحیح اے؟ آ چینی گڑ رہن دے، آ جیہڑی مرچاں والی زبان اے نا، ایہہ اوتھے نہ بولیں، مڑ اوتھے مینوں گندا چا کراویں۔ اچھا ٹھیک اے، نہیں بولدی، چلو اٹھو چلیے۔ چلو دروازہ تے بند کر لے۔ پتہ تاں ای کہ میری بہن بیٹھی ہوئی اے۔ چل فیر چلیے۔ چلو۔ اوئے ہن مینوں لیا تے بہا چھڈیا ای سیٹ تے۔ کدے نہیں میل؟ آ جاندے نیں، آ جاندے نیں، سدا ساریاں نوں دتا ہویا اے۔ میں ویلے ناشتہ کر کے کوئی نہیں آیا، بھکھا بھانا آیا۔ کھانا سلنڈر دے اندر بندا پیا اے۔ سلنڈر تے بندا پیا، پتہ نہیں کدوں آسی۔ چاہ دا گھٹ منگا لے تے نال اک ٹوپی والا رس چا دے، میں آرے تے لگا بہواں۔ پکدی پئی اے چاہ، پکدی پئی اے۔ پکدی پئی اے، کھانا وی پکدا پیا تے چاہ وی پکدی پئی اے۔ سارا پورا انتظام کیتا ہویا کھانے دا۔ سویر دا تے ایہی کہہ رہے چاہ، ایہہ بن نہیں رہی اے۔ نہیں، بندی پئی چاہ، اتے رکھی گئی چلھے تے۔ آ باہرلے چلھے تے تہاڈے سارے بند پئے، جنہاں گھرے خوشی ہووے چلھے تے بند ای نہیں ہوندے۔ باؤ، وڈا سلنڈر میں رکھیا گھرے، اوہ استعمال کردا ہوندا میں۔ اگ وی چلھے میں کدے نہیں بالی۔ آیا گا ہن کوئی ایں کر، آ ڈھول وجاوے۔ ہاں۔ چمٹا مارنا آندا ای ماڑا موٹا؟ بڑا۔ توں چمٹا مار۔ ہاں۔ تے جیہڑا میرے نال شگنیزہ رہن دو۔ ہاں۔ ایس میرے بیلی نوں گانے بڑے ٹائٹ آندے۔ اچھا۔ اج تک دوہڑے ماہیے گاندے۔ چل بھائی۔ ہاں۔ آ کاکا با میں چ دے۔ چل بیٹھا رہن دے، رونا سنا موٹر میں تے۔ چلو ٹھیک۔ چل بھائی۔ چل بھائی۔ آ کیوں اے نچدا کیویں پیا جیویں گونگی نوں مکھیاں لڑیاں کھلوتیاں؟ او ماں والا سٹیپ مار۔ آ جیہڑا سٹیج تے سٹیپ ماردے تے دتھیاں اڈدیاں آئیاں۔ ایتھوں وی آپاں چار آنے کما کے جانا۔ ہاں کملے جائے آ۔ اوئے تے آ سٹیپ ماردی۔ میں چلو رلواں ملواں ماری رکھ، جلدی کر۔ چلو بھائی۔ اوئے آیا نا۔ واہ بیلی واہ۔ اب تو بھی آ جائے۔ اک منٹ بند کریں نا۔ ایتھے اتاں بہت مصری ککڑ دے چوچے آ، ایتھے نگاہ نہیں پوندا، ایتھے باہر لگا لے۔ اچھا، سارے۔ آواز اچی سنی میں۔ چلو بھائی، چلو۔ اوئے مہمان تاں سارے آ گئے تے تیرے پیو تے تیری سوانی کیوں نہیں آئے؟ کیہڑے سارے آئے نیں؟ ترائے جنے بندے بیٹھے نیں، توں آکھ پوری فیملیاں سدوائیاں نیں۔ آ ترائے جنے اسی آں، ہور کسے آؤنا اے کہ کوئی نہیں؟ بڑے آسن، ساریاں نوں آکھیا ہویا اے۔ چل ٹھیک اے۔ اے گشارے آندے پئے۔ او تیرے بوہے تے کائیں آونا؟ کسے نال تیری لڑائی لسی توں اے، کسے نال تیری لڑائی تھاپیاں توں اے، کسے نال تیری لڑائی روٹی دی اے۔ تیرے بوہے تے کسے نہیں آنا۔ آ بیٹھا ہویا، بس دو ترے لے کے تے بیٹھا رہو۔ وے بھراوا چپ کر، کی پتہ راہ چ آندے پئے ہوسن۔ او کائیں آونا اس بوکڑی دے بوہے تے؟ جیہڑا آوے مہمان اونوں فون کردا، کلو دودھ پھڑی لیاویں۔ آ نال والیاں دی میں ہن وکدی اے، دودھ توں ہتھ ذرا تنگ اے۔ آ جاندے نیں بھائی جگیا، کیوں کاہلے پئے کھڑے؟ میں جھوٹ پیا مارنا؟ او دودھ آندا 220 روپے دا، اگر 30 روپے دا کپ پھدا تے پوا دیندا، بقایا سارا فریج چ لا دیندا۔ وڈے سیویاں پکا کے نرنیاں کھا لیندا۔ اوئے گلاں نہ کر میراثی دے بالا، میں جانا تیرے پیو تے تیری سوانی نوں لے آنا۔ آ توں میرے نال گل کریں، کوئی ہور بھرا ای سدا لیندے، کوئی ہور ڈھول والا سدا لیندے۔ آ تینوں آ لنڈیاں مچھاں والا لبھا، ادھے متھے والا۔ او ساڈے نال بدتمیزی نہیں کرنی۔ شابا، رتو کھٹو پے جاوے نوں۔ شابا، شابا۔ ایتھے، ایتھے۔ ایہہ جٹاں دے کتے پے جاندے، پے جاوے۔ اینوں دھرو سٹو، دھرو سٹو۔ ایتھے۔ آہا۔ چن پیر دے میلے تے کتیاں دی لڑائی۔ پیرا مار، میری جھولی چ ڈگدا ہوندا اے۔ چل پھٹے منہ ایندے۔ منہ ایندا ویکھ بدھی بوکھا۔ وے بھراوا، توں ڈھول وجا نی، اٹھی نی باجی، آپاں نچیے نا تے کنجر خانہ بنائی رکھنا۔ چل آ جا۔ وجا یار ڈھول۔ بند کر منہ کری۔ آ پھڑ سوٹ۔ آ تیرے پیو تے تیری سوانی نوں لے آواں۔ ہنے لے کے آویں۔ آیا، آیا۔ چل، اونے چر کوئی گانا گونا گا لئیے۔ چل بیلی۔ ہاں، بابا، تھوڑا تال چا۔ چل۔ چل، مار لو۔ آ چھورے، پانی the glass تے لیا۔ ہاں جی ابا جی۔ پانی the glass تے لیا۔ پانی the glass. توں تاں ای سجی سنوری کھلوتی، جدوں کدوں جانا ای۔ ابا جی، ہاں۔ اج میرا ویسے دل کردا پیا ہیگا۔ واہ بھئی واہ، آہ تاں سمجھ نہیں آؤندی۔ آ تاں دل ہووے تاں سج سنور لیندی نہیں۔ نہ، نہ، کی آکھے چھوری؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میاں، ساری برادری اوتھے اکٹھی بیٹھی اے۔ تے تسی نہیں آئے، او تہاڈے انتظار بیٹھے، تہانوں میں لون آیا، تیاری کرو، چلیے آپاں۔ اوئے ہوئے، میں آہدا شاگرد ای گھلا اے، دو چھوہر گھلے نیں، آہدا پتر گھلا اے۔ چاچا شبیرے۔ وعلیکم السلام۔ پانی شانی، چاہ بوتل۔ مہربانی بچہ۔ چلو آپاں چلیے، میں تہانوں لون آیا۔ او نالے تہاڈا پتر گھلا، جتھے تیری گل اے، اوتھے اوہناں دی تے نہیں نا۔ اوئے، او نچ کد وی لیندا اے، ڈھول وی وجا لیندا اے، او تاں پورا ماحول بنا دیندا اے چھور۔ ابا، آپاں چلیے نا، چاچا شبیرا صحیح آکھدا پیا۔ ویکھ نالے میں سجی سنوری وی ہوئی آں۔ بس بس، مینوں پتہ اے، تینوں تاں موقع چاہیدا خوشی دا۔ ویکھ سجی سنوری کھلوتی، برائیاں دی گھٹ تے چودھریاں دی زیادہ لگدی پئی۔ کی برائیاں دیاں کڑیاں وچ دل نہیں ہوندا؟ نالے اپنے آپ ول ویکھ تے سہی، توں وی تاں پگ چودھریاں والی بنھی پھرنا ایں۔ برائی گھٹ تے چودھری بہتا لگنا پیا۔ او نالے توں میرا برائی نہیں ایں، توں میرا یار ایں۔ اپنا لین دین نظر بھج اکٹھا اے، نالے محلے دار آپے، چل میں تینوں لون آیا، گلاں بعد کر لویں۔ اچھا، اچھا، ٹھیک اے، چلدے رہنے آں۔ اوہنوں گلاس پھڑا دے، کتے بلی جا کے توڑدی اے۔ تالا مار، چلیے۔ ہاں، چلو، چلو، تیاری کرو، چلو۔ ساری برادری اکٹھی بیٹھی اے۔ ہن میاں اوہ وی تیرے پاسے ووٹ دے رہی اے، توں وی آکھی جانا، ہن مینوں جانا ای پوسی۔ اوہ ساری گل جاندی اے نا، اس گل نوں تینوں نہیں پتا۔ جاندی نہیں، ہن تاں آہدا دل کر رہیا میں نساں ٹپاں۔ ہاں، ہاں، تے چلو، برادری اکٹھی ہوئی بیٹھی، اڈیکدی پئی اے، چل اوتھے۔ اگوں دا سائیں بیٹھا اے، لڑسی وی سہی۔ او بعد دی گلاں، لڑ پیا میں قابو کر لیساں، میں چلو۔ اوہنوں سمجھا لویں، بندہ میں سمجھا لیساں، سمجھا لیساں میں۔ ہن دے لے تالا۔ دینی پئی آں۔ گھنٹہ ہو گیا، تالا نہیں وجدا پیا۔ آہ کھنڈے نوں کوئی تیل دی ذری لا لئی کرو۔ جیہڑا تیل لیانی آں نا، اوہ تیرا پتر جیہڑا ہیگا نا، اوہ سر چ پا کے ختم کر دیندا اے۔ ہاں، اٹھ، اٹھ، آ جاؤ، آ جاؤ۔ اتنا تالا دتا ای، اندر ڈھول پیا، بڑا قیمتی اے میرا۔ ہاں، ہاں، اے لے چابی۔ اوہ کر۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو۔ آ جاؤ۔ تے چک وڈھ دتا ای۔ ہائے۔ اوئے ابا، مینوں کتے دا پتر سدی جانا۔ میں کتے دا پتر نہیں، تیرا پوترا۔ آ کن دے اتے مکوڑا بیٹھا، میں او ہٹاندا پیا، چک نہیں وڈھیا۔ اچھا، اچھا، مڑ تاں فائدہ کیتا ای میرے پتر۔ تیری مہربانی، اتھوں اٹھیں میرے پتر۔ او تہانوں دوواں نوں پیو پتراں نوں بلانا ہی نہیں چاہیدا۔ او جدے وی جاندے جے، کوئی نہ کوئی گند ہی ماردے جے۔ تینوں میں گھروں سمجھایا کہ آپاں نہ چلیے، لیکن توں نہیں کھلوتا۔ ہن کنجرخانہ ویکھ اکھیں نال۔ توں چپ کر، بہتی سیانی نہ بن۔ میرے بیلی دے مگر ہی پئی رہویں۔ جیہڑی وی جگہ تے جاندے ہو، جیہڑی وی خوشی تے جاندے ہو جے، اپنا ہی کنجرخانہ پا لیندے جے۔ جے اج آ تسی کرتوت نہ گھولدے تے ایہہ سارے گلاں تاں نہ سناندے۔ جنہاں نوں دوسری واری گھروں سالن نہیں لبھدا ہیگا، اوہ وی گلاں سانوں سناندے پئے نیں۔ آ باجی، اسی گھر پکانے آں روز۔ بس کر، پتہ ہے مینوں ساریاں دا، جنی کو کرتوت ہے تہاڈی سوانیاں دے ہتھوں۔ ساریاں ہی گلاں کھولی جانی ایتھے۔ تے چپ کر کے بہہ، میرے سوہرے دی تے میرے بندے دی بے عزتی نہ کرو۔ ساریاں نال نبڑ لاں گی، میرا ناں جٹاں ای۔ اوہو، او میرا کیوں پروگرام خراب کردے پئے نیں؟ نہ لڑو۔ چاچا شبیریا، توں سانوں آکھدا پیا کہ چپ کرو، چپ کرو۔ آ جیہڑے چڑیا گھر چوں لیا کے بہائے ہوئے نیں، انہاں نوں کجھ نہیں آکھدا پیا؟ آ بی بی، میری گل سن، اللہ دا ناں ہے، کیوں بار بار بے عزتی کیتی جانی ہے؟ میں بے عزتی توں اتراں، میں بڑا کتا بندہ۔ وے اگے تیرے بڑے جھنڈے کڈھے پئے نیں، بے عزتی کیتی پھرنی ایں۔ او جٹو، او انہاں دیاں سنتاں نوں پراں دفع کر۔ او جیہڑے پیسے ہونجنے میں ہونجی بیٹھا، ایندے منہ دے اتے چار چنگیاں سٹ۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔